Zia Studio and Islamic Living. The more update, subscribe channel and press the bell icon. کملی والے محمد تو صدقے میں جاں، کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی۔ کملی والے محمد تو صدقے میں جاں، کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی۔ میری بخشش وسیلہ محمد دا نام، میری بخشش وسیلہ محمد دا نام، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی۔ کملی والے محمد تو صدقے میں جاں، کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی۔ اُندے باجو کوئی دنیا تے پیارا نہیں، اُندے باجو کوئی دنیا تے پیارا نہیں، اُندے ورگا کوئی جگ تے سہارا بھی نہیں، اُندے ورگا کوئی جگ تے سہارا بھی نہیں۔ جے نہ ہوندے محمد نہ ہوندا جہاں، جے نہ ہوندے محمد نہ ہوندا جہاں، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی۔ کملی والے محمد تو صدقے میں جاں، کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی۔ دسو غاراں چ رویا تے کننا لائی، دسو غاراں چ رویا تے کننا لائی، پیدا سونا جے ہویا تے کننا لائی، پیدا سونا جے ہویا تے کننا لائی۔ کیوں نہیں منگ دے تسی کالی کملی دی چھاں، کیوں نہیں منگ دے تسی کالی کملی دی چھاں، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی۔ کملی والے محمد تو صدقے میں جاں، کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی۔ لایا بدواں نو سینے کمال ہویا، لایا بدواں نو سینے کمال ہویا، کوئی حبشی تو حضرت بلال ہویا، کوئی حبشی تو حضرت بلال ہویا۔ آئے در تے سوالی نو کیتی نہیں نا، آئے در تے سوالی نو کیتی نہیں نا، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی۔ کملی والے محمد تو صدقے میں جاں، کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی۔ کملی والے محمد تو صدقے میں جاں، کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی۔ میری بخشش وسیلہ محمد دا نام، میری بخشش وسیلہ محمد دا نام، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی۔ کملی والے محمد تو صدقے میں جاں، کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لائی۔